الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. السلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. عقیدت و محبت نہ دو چار مرتبہ پھر پڑھیے. السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. میرے مولا کے محبوب خیر البشر میرے مولا کے محبوب خیر البشر ہوں کروڑوں درود و سلام آپ پر. میرے مولا کے محبوب خیر البشر ہوں کروڑوں درود و سلام آپ پر. کہہ رہی ہے خاموشی سے ہر ایک نظر کہہ رہی ہے خاموشی سے ہر ایک نظر ہوں کروڑوں درود و سلام آپ پر. آپ کا جو نہیں وہ خدا کا نہیں. آپ سرکار ہیں رحمت عالمین. آپ کا جو نہیں وہ خدا کا نہیں. آپ سرکار ہیں رحمت عالمین. آپ نے دشمنوں کی بھی رکھی خبر. آپ نے دشمنوں کی بھی رکھی خبر. ہوں کروڑوں درود و سلام آپ پر. میرے مولا کے محبوب خیر البشر ہوں کروڑوں درود و سلام آپ پر.
اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، میں تھوڑے سامنے قرآن مجید دے سورہ احزاب دی آیت نمبر 54 آیت تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ رب العالمین حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھانوں میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے۔ حضرات گرامی، اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، فرمایا بے شک اللہ اور اس دے فرشتے درود بھیجدے نے علی النبی، غیب دیاں خبران دینے والے تھے۔ یا ایہا الذین آمنو، اے او لوگو جڑے ایمان لے کے آئے ہو، صلو علیہ، صلو درود پڑھو، درود بھیجو، علیہ آپ تے، وسلمو تسلیما، اور سلام بھیجو جمیں سلام بھیجنے دا حق ہوندا ہے۔ اللہ رب العالمین نے اس آیہ پاک دے اندر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی ذات تے درود و سلام پڑھنے دا حکم ارشاد فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر مختلف مقامات تے مختلف حکم ارشاد فرمائے نے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا، نماز پڑھو، نماز قائم کرنے دا حکم دیتا ہے، زکوٰۃ ادا کرنے دا حکم دیتا ہے، حج کرنے دا حکم دیتا ہے، روزہ رکھنے دا حکم دیتا ہے۔ اللہ رب العالمین نے نماز پڑھنے دا حکم دیتا ہے مگر آپ نہیں پڑھدا۔ میرا خیال ہے میں شاید کوئی گل کو بڑی اوکھی جی کر چھڑی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر نماز پڑھنے دا حکم دیتا ہے پر اللہ آپ نماز پڑھتا ہے نہیں پڑھتا۔ اللہ تعالیٰ نے روزے رکھنے دا حکم دیتا ہے پر اللہ آپ نہیں رکھتا۔ حج کرنے دا اللہ حکم تے دیتا ہے پر اللہ نہیں کرتا۔ زکوٰۃ دینے دا اللہ نے حکم دیتا ہے پر اللہ آپ۔ اس تو علاوہ بھی بے شمار چیزیں ایسی ہیں کہ اللہ تعالیٰ نے حکم دیتا ہے مگر اللہ نہیں کردا۔ پر ایک کام ایسا ہے جڑا اللہ بھی کردا ہے تے کرنے دا حکم بھی دیندا ہے۔
او حکم کیے او بے مصطفیٰ کریم دی ذات تے درود پڑھنا، خود بھی پڑھ دے تے پڑھنے دا حکم بھی دے رہے. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ اور اس دے فرشتے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود بھیج دے نے. یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، اے ایمان والے ہو تسی بھی میرے نبی دی ذات تے درود بھی بھیجو تے سلام بھی بھیجو. بخاری شریف دے اندر امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے صفحہ نمبر 843 دے ہوتے اس روایت کو نقل کی تھا. تفسیر ابن کثیر دے اندر ابو الفدائی ماد الدین ابن کثیر نے بھی لکھا، دیگر محدثین نے بھی اس بات کو کوٹ کی تھا. فرماندے نے قال ابو العالیہ صلاۃ اللہ ثناؤہ علیہ عند الملائکہ و صلاۃ الملائکۃ الدعاء. امام بخاری نے لکھیا، فرماندے نے حضرت ابو العالیہ آپ فرماندے نے صلاۃ اللہ ثناؤہ علیہ عند الملائکہ. اللہ نے جڑا قرآن وچ فرمایا نا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، کہ بے شک اللہ اور او دے فرشتے محبوب دی ذات تے درود بھیج دے نے. فرماندے نے اللہ دا محبوب دی ذات تے درود پڑھنا کی ہے؟ جڑا اللہ اپنے حبیب تے درود بھیج دا وہ درود کی ہے؟ حضرت ابو العالیہ فرماندے نے صلاۃ اللہ ثناؤہ علیہ عند الملائکہ، اللہ فرشتیاں وچ اپنے یار دا ذکر کردا ہے، یہ اللہ دا صلاۃ ہے. اللہ فرشتیاں دی بزم دے اندر مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر پاک فرماندا ہے، یہی اللہ دا صلاۃ ہے. فرمایا وصلاۃ الملائکۃ الدعاء، فرماندے نے جڑا فرشتے مصطفیٰ دی ذات تے درود پڑھ دے نے، درود بھیج دے نے، اس تو مراد کی ہے. اور حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دی مزید تھوڑی جی وضاحت فرمائی. بخاری جلد بخاری شریف صفحہ نمبر 843 دے ہوتے اور تفسیر ابن کثیر دے اندر ابو الفدائی ماد الدین ابن کثیر نے بھی لکھیا. فرماندے نے قال ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما یصلون یبرکون، آپ فرماندے نے جڑے فرشتے مصطفیٰ دی ذات تے درود بھیج دے نے نا، وہ فرشتے پتہ کی کہندے نے؟ عرض کر دے نے یا اللہ اپنے محبوب نو برکتاں تے دتیاں نہیں ہور برکتاں عطا فرما دے. اللہ فرشتیاں وچ اپنے محبوب دا ذکر کردا ہے تے فرشتے اللہ دی بارگاہ دے اندر مصطفیٰ کریم علیہ السلام دے بارے دعا کر دے نے یا اللہ اپنے محبوب نو ہور برکتاں عطا فرما چھڑ. اللہ اکبر. اللہ اپنے حبیب دا ذکر کردا ہے فرشتیاں وچ، تے فرشتے کی کہندے نے یا اللہ اپنے محبوب نو ہور برکتاں عطا فرما، ہور عزتاں عطا فرما، ہور شانہ عطا فرما. تو گرامی قدر حضرات، جیڑا کام اللہ بھی کر رہے ہیں او دے فرشتے بھی کر رہے ہیں. اللہ نے اس کام میں سانو بھی شامل فرمایا ہے. فرمایا او مصطفیٰ دے غلاموں، کافرانو نہیں فرمایا، ہندوانو نہیں فرمایا، عیسائیاں نو نہیں فرمایا، یہودیاں نو نہیں فرمایا. فرمایا کنہاں نو ہے؟ تھوڑا جا سبحان اللہ بولو کہ گوڑیاں تو ہاتھ لا کے دے. اللہ کریم نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. گرامی قدر حضرات، جیڑا کم اللہ کر رہا ہے، جیڑا کم وہ دے فرشتے کر دینے، اللہ کریم نے فرمایا اے میرے محبوب دے غلاموں،
بے شک میں اللہ تے میرے فرشتے اپنے حبیب دی ذات تے درود پڑھ رہے ہوں. فرمایا تسی بھی میرے حبیب دی ذات تے درود بھی پڑھو سلام بھی پڑھو. انج پڑھو جی میں سلام تے درود پڑھنے دا حق ہوندا ہے. گرامی قدر حضرات اے مصطفیٰ کریم علیہ السلام دے غلامانو اللہ نے اے مرتبہ عطا فرمایا کہ جیڑا کام اللہ خود پیا کر رہا ہے اس کام وچ سانو بھی شریک فرمایا. گرامی قدر حضرات اللہ نے یہودیاں نو نہیں فرمایا, کافراں نو نہیں فرمایا, عیسائیاں نو نہیں فرمایا کہ میرے نبی دی ذات تے درود و سلام پڑھو. جڑا اج آکھے اے درود نہیں پڑھنا چاہیے اونوں آکھ ٹھیک ہے تیرا حق بندا تو ضرور گل کر. کیوں بجائے وے درود پڑھے گا اوہی جنوں اللہ حکم دیتا ہویا ہے کہ جڑے درود تو ڈک دے ہون انہاں نوں سوچ لینا چاہیے اسی کس کم تو ڈک دے پے ہاں. اس کم تو ڈک رہے ہاں جڑا کم کرنے دا حکم احکم الحاکمین اللہ جل وعلا نے دیتا ہویا ہے. اللہ کریم نے فرمایا اے میرے ایمان والیو فرمایا میں تے میرے فرشتے اپنے نبی دی ذات تے درود پڑھنے ہوں. فرمایا تسی بھی میرے نبی دی ذات تے درود بھی پڑھیا کرو سلام بھی پڑھیا کرو. اللہ رب العالمین نے درود و سلام پڑھنے دا حکم ایمان والیاں نو دیتا. کنہاں نو حکم دیتا؟ سارے بولیے ذرا کنہاں نو حکم دیتا؟ ایمان والیاں نو, ایمان والیاں نو, ایمان والیاں نو. توجہ اللہ نے حکم دیتا ایمان والیاں نو, کافراں نو حکم دیتا ہی نہیں. تے جنہاں نو حکم ملیا ہوئے, جنہاں نو حکم ملیا ہوئے او نہیں ویندے گلیے بازارے چوکے مسجد کیڑی جگہ ہے جدوں بھی موقع ملے مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھ دے ہی رہندے نے. او درود و سلام پڑھ دے رہندے. بلکہ جے تسی آکھو تے میں ایک حدیث پاک کرد کرنا چاہنا. القول البدیع دے اندر امام سخاوی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھیا فرماندے نے بندے تے بندے رہ گئے. میرے آقا کریم دا ارشاد گرامی ہے. حضور نے صحابہ نو فرمایا میرے غلامو ان بمکہ دا حجرن کانا یسلم علی لیالی بعثت انی لعارفہ اذا مررت علیہ او کما قال. میرے نبی نے فرمایا میرے صحابہ میں اج بھی اس پتھر نو جاننا وا جڑا میری بے ست تو پہلے میرے تے سلام پڑھدا سی جدوں میں او دے کولوں گزردا رہا. جدوں میں اس پتھر کولوں گزردا سا میرے آقا فرماندے نے او پتھر بھی مینوں سلام کردا سی. فرمایا میں اج بھی اس پتھر نو جاننا وا. جناب قبلہ کاری محمد افضل صاحب ایتھے جڑی گل مرد کرنا چاہنا میں کیا یارو پتھر ہو کے کہ میرے نبی نو سلام عرض کرے میرے نبی اس پتھر نو نہیں بھول دے تے جے امتی ہو کے سلام کرے گا میرا نبی انہوں کی میں بھول سکتا. جے پتھر ہو کے سلام پڑے آقا کریم علیہ السلام فرماندے نے میں اس پتھر نو بھی جاننا جڑا میری بے ست تو پہلے میرے تے سلام پڑھدا رہے ہیں. او جے پتھر سلام کرے میرا نبی انہوں نہیں بھولدا. پھر میں دعوے نال کہنا چاہنا جڑا نبی پتھراں نو نہیں بھولدا او اینا غلاماں نو کیویں بھول سکدا ہے. آدرہ میں ایک اور اہل سنت و جماعت سرکار دے غلام بیٹھے ہو حضرت روایت سننا. اس روایت رومی القول البدیع دے اندر امام سخاوی رحمت اللہ علیہ نے لکھیا اور مولوی محمد زکریا صاحب سہارنپوری دیوبند مسلک دے عالم دین انہوں نے بھی اس بات نو لکھیا. آپ فرماندے نے حضرت امام زین العابدین رضی اللہ کو تعالی عنہ امام حسین دے لخت جگر مولا علی دے پوتے آپ دی بارگاہ چرد کیتی گئی اے امام زمانہ حضور
تسی دسو اہل سنت دی علامت کی ہے؟ سن او جملے جڑے امام زین العابدین دی زبانی چو نکلے. امام زین العابدین فرمایا فرمایا وعلامتو اہل سنت کثرت الصلاۃ علی رسول اللہ. فرمایا اہل سنت دی تے علامت یہ وے گج بج کے نبی دی ذات تے درود و سلام پڑھ دے رہی دے. اے امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ دا ارشاد گرامی آسن ذرا تاجدار صداقت بولیے بولیے صدیق اکبر نا جدا جدا پیارے حدوں کے وری ایک وری بولے سبحان اللہ. نقش بندیاں دے تاجدار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے الفاظ سننا. جلاء الافہام دے اندر علامہ ابن قیم جوزی امام ابن تیمیہ دا شاگرد ہے. اس نے اس بات نو صفحہ نمبر 60 تے لکھیا ان ابی بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول من صلی علیہ کنت شفیعہ یوم القیامہ او کما قال. حضرت ابو بکر صدیق فرماندے نے لوگو میں اپنے نبی کریم دی زبان مقدس چوں سنے حضور علیہ السلام نے فرمایا جیڑا میرا امتی من صلی علیہ فرمایا جیڑا میرا امتی میری ذات تے درود پڑھ دے کنت شفیعہ یوم القیامہ. حضور فرمایا جیڑا میرا امتی دنیا وچ رہ کے میرے تے درود پڑھ کے زندگی گزارے گا آقا فرماندے نے قیامت والے دن او دی میں شفاعت خود کراواں گا. او دی شفاعت سرکار فرماندے نے میں خود او دی شفاعت کراواں گا. آؤ سننا ذرا ایک اور حدیث مبارکہ اے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں حدیث پاک دے راوی کون نے؟ ان علی ابن حسین امام حسین دے لخت جگر امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے ان علی ابن الحسین قال علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم البخیل الذی ان ذکرت عندہ لم یصلی علیہ او کما قال. حضرت مولا علی شیر خدا فرماندے نے میں مصطفیٰ کریم دی زبان مقدسی چو سنے ہوں. حضور نے فرمایا البخیل فرمایا بخیل بندہ اوے الذی ان ذکرت عندہ لم یصلی علیہ. فرمایا او بندہ بڑا بڑا بخیل ہے جدے سامنے میرا ذکر کیتا جائے پھر او بندہ میری ذات تے درود و سلام نہ پڑے. فرمایا او بندہ بخیل ہے جیڑا میرا ذکر تے سنے پھر میری ذات تے درود و سلام نہ پڑے. گرامی قدر حضرات اے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد مبارک ہے. حضور علیہ السلام فرمایا جیڑا بندہ دنیا وچ رہ کے کثرت نال میری ذات تے درود و سلام پڑے گا قیامت والے دن او بندہ سب تو زیادہ میرے نزدیک ہوئے گا. جیڑا بندہ کثرت نہ میری ذات تے درود پاک پڑے گا آقا فرماندے نے او بندہ قیامت والے دن میرے قریب ہوئے گا. آ سننا ذرا آج اسی سرکار دے غلام الحمدللہ ثم الحمدللہ مسجد وچ داخل ہوئیے تے درود و سلام مسجد وچ بیٹھے رہیے تے درود و سلام گلی وچ ٹر دے جائیے تے اللہ پڑھنے دی توفیق عطا فرمائے. آمین کہہ دیو سارے. نبی کریم علیہ السلام دے غلاموں اسی ایتھے بیٹھ کے پڑھنے ہیں. توجہ ہے آج سرکار دے فرمان سننا ذرا. اسی درود پڑھ رہے ہیں اسی جدو پڑھنے ہیں شعر اعلیٰ حضرت مجدد دین و ملت دیگر علماء نے بھی اپنی اپنی ترجمانی پیش کی تھی.
کہندے نے ہم یہاں سے پڑھیں وہ مدینے سنیں مصطفیٰ کی سماعت پہلا سلام مصطفیٰ جانے رحمت پہلا کھوں سلام شمع بز میں ہدایت پہ سانو کہی آدھر ویکھو جی یہ کڈے تسی عجیب بندے ہو بھائی تسی اتھے پڑھو حضور اتھے سنن ایک کیویں ہو سکتا ہے میں کیا سانو نہیں پتا بھئی کیویں ہو سکتا ہے اسی تے سرکار دا فرمان سنا ہے کہ سرکار نو پتا ہے کیویں ہو سکتا ہے تے کیویں نہیں ہو سکتا یا رب نو پتا ہے انا کی میں کہہ سنا حدیث پاک سبحان اللہ اس تو بھی اولی کہہ لو تقریر دے ہوئی جانی ہے حدیث پاک القول البدیع دے اندر امام سخاوی رحمت اللہ علیہ آپ نے صفحہ نمبر 334 اور صفحہ نمبر 333 اور 34 دے ہوتے اس روایت کو کوڈ کیتا سعادت الدارین دے اندر امام یوسف بن اسماعیل نبھانی رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی صفحہ نمبر 80 دے ہوتے اس نے درج فرمایا جلاء الافہام فی الصلاۃ والسلام علی خیر الانام دے اندر ابن قیم جوزی نے ابن تیمیہ دا شاگرد ہے اس نے بھی اس نے صفحہ نمبر 63 دے ہوتے اس روایت نے لکھیا دیگر حدیث اور تفسیر اور تاریخ دیاں کتاباں یہ روایت موجود ہے میں جناب دے سامنے پوری پہلا حدیث پڑھا پھر ادا ترجمہ کرنا پریشان تے نہیں اجے تے میں احادیث پوری عبارت دینا اسیا ستہ بھی میں اجے سامنے رکھی ہے سبحان اللہ پیار نہ بولیے یارو تسی کیوں پریشان ہو بولیے ذرا ایک باری محبت دے نال سبحان ان ابی دردہ شعر سن کے تو سبحان اللہ دے حدیث سن کے بھی بولیا کرو کدی کدی ان ابی دردہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اکثر الصلاة علی یوم الجمعہ فإنہ یوم مشہود تشہدہ الملائکہ لیس من عبد یصلی علی الا بلغنی صوتہ حیث کانا ان قلنا وبعد وفاتك وقال وبعد وفاتي ان الله حرم على الارض ان تاكل اجساد الانبياء فنبي الله حي يرزق او كما قال سارے سر اے او سونے الفاظ نے جڑے مصطفیٰ کریم دی زبان مقدس چوں نکلے ہوئے نے اے سونے ستھرے مصطفیٰ کریم دی زبان مقدس چوں نکلنے والے الفاظ انہاں اندر ایک باری سنے آ جاتے محبت نہ ہاتھ بلند کر کے ایک باری آکھو سبحان اللہ حضرت سیدنا ابو دردہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اکثر الصلاة علی یوم الجمعہ فرماتے ہیں مصطفیٰ کریم علیہ السلام فرمایا میرے غلاموں جمعے والے دن میرے تے کثرت نہ درود پڑھیا کرو اکثر الصلاة علی یوم الجمعہ فرمایا جمعے والے دن کثرت نہ میری ذات تے درود پڑھیا کرو حضور کیوں فرمایا فَإِنَّهُ يَوْمٌ مَشْهُودٌ فَإِنَّهُ يَوْمٌ مَشْهُودٌ تَشْهَدُهُ الْمَلَائِكَةُ فرمایا اے جمعہ دا دن بڑی شان والا ہے یوم مشہود ہے حضور ایدی کوئی خاص وجہ فرمایا تشہدہ الملائکہ فرمایا اے ایسا یوم مشہود ہے اے دے وچ فرشتے بھی حاضر ہوندے نے فرشتے بھی حاضر ہوندے نے فرمایا لیس من عبد یصلی علی الا بلغنی صوتہ حیث کانا
فرمایا لیس من عبد، فرمایا کوئی بندہ ایسا نہیں یصلی علیہ جڑا میرے تے درود پڑھدا ہوے الا بلغنی صوتہ حیث کان، فرمایا کوئی بندہ ایسا نہیں جڑا میرے تے درود تے پڑھدا ہوے پر او دی آواز میرے تک نہ پہنچ دی ہوئے۔ فرمایا لیس من عبد یصلی علیہ الا بلغنی صوتہ حیث کان، فرمایا کوئی بندہ ایسا نہیں جڑا میرے تے درود و سلام پڑھدا ہوے تے او دی آواز میرے تک نہ آوندی ہوے۔ صحابہ کرام نو پتہ سی کئیاں بندیاں ایسیاں ہونا جنہاں عجیب و غریب سوال کرنے نے، سرکار دے غلاماں اوتھے بیٹھ کے عرض کر دتی سرکار آج تے تسی سن دے پے ہو آقا جدوں تھوڑا وصال ہوے گا، صحابہ کہندے نے قلنا و بعد وفاتک، سونے جدوں تھوڑا وصال ہو گیا پھر کیویں سنو گے حضور، پھر کیویں سنو گے؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا قال و بعد وفاتی، فرمایا میری وفات تو بعد، جی آقا تھوڑی وفات تو بعد۔ سن میرے کریم نبی دا ارشاد گرامی، فرمایا سن لے ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق، فرمایا بے شک اللہ نے مٹی واسطے حرام کر دیتا ہے، مٹی نبیاں دا جسم کھائی نہیں سکتی، فنبی اللہ حی یرزق، میرے نبی نے فرمایا بے شک اللہ دے نبی زندہ ہوندے نے اللہ انہاں نو رزق عطا فرماندا ہے۔ اللہ ایک مینوں آندا مولوی صاحب یہ تو چھوٹیاں چھوٹیاں کتاباں نے کو سیاہ ستا کئیاں نام نہیں سے سیاہ ستا جو کڈ کے بکھاؤ سیاہ، میں کہا تیرا منہ بھی سیاہ رگئی ہے، سیاہ اصل لفظ ہے سیاہ، صحیح دی جمع سیاہ ستا، صحیح جڑیاں حدیث دیاں 6 کتاباں بخاری، مسلم، ترمذی، نسائی، ابو داؤد اور ابن ماجہ، یہ 6 حدیث دیاں کتاباں لون میں جڑیاں 6 حدیث دیاں کتاباں نے نا وہ 6 کتاباں وچوں 3 وچ تے روایت موجود ہے، صحیح ستہ 3 کتاباں دے اندر ابو داؤد صفحہ نمبر 219، تھوڑے جا حوالے دے دیں ہمیں، تھوڑے جا ابو داؤد شریف صفحہ نمبر 219، سنن نسائی صفحہ نمبر 279، ابن ماجہ صفحہ نمبر 188، کتاب الصلاة ابن ابی عاصم دی صفحہ نمبر 50، مسند امام احمد ابن حنبل جلد نمبر 4 صفحہ نمبر 577، حدیث دا نمبر 15729، مستدرک شریف امام حاکم نیشابوری دی جلد نمبر 1 صفحہ نمبر 378، صحیح ابن خزیمہ جلد نمبر 2 صفحہ نمبر 503، صحیح ابن حبان جلد نمبر 3 صفحہ نمبر 78، حدیث نمبر 910، سنن دارمی جلد نمبر 1 صفحہ نمبر 369، السنن الکبری امام بہقی رحمت اللہ علیہ دی جلد نمبر 3 صفحہ نمبر 248، السنن الصغیر جلد نمبر 1 صفحہ نمبر 235، شعب الایمان امام بہقی دی جلد نمبر 3 صفحہ نمبر 94، دلائل النبوہ امام ابو نعیم رحمت اللہ علیہ دی صفحہ نمبر 506، معرفت الصحابہ امام ابو نعیم رحمت اللہ علیہ دی صفحہ نمبر 354، جلد نمبر 2، تہذیب تاریخ دمشق امام ابن عساکر دی جلد نمبر 2 صفحہ نمبر 157، نوادر الاصول صفحہ نمبر 386، فضل الصلاة لکھن والا قاضی اسماعیل صفحہ نمبر 11، السنن الکبری لکھن والے امام نسائی رحمت اللہ علیہ سیاستہ دا مصنف جلد نمبر 1 صفحہ نمبر 519، الترغیب والترہیب لکھن والے امام منذری رحمت اللہ علیہ جلد نمبر 2 صفحہ نمبر 367،
جلاء الافہام لکھن والا ابن قیم جوزی صفحہ نمبر 35 القول البدی فی الصلاۃ علی الحبیب شفیع صفحہ نمبر 331 تقریباً 19 کتاباں دے حوالے میں پیش کیتے ہیں. اگر اسے ایک کتاب چویاں روایت نہ نکلے ایسے مسجد دے سامنے چوک دے وچ کھڑیاں کر کے گولی مار دیو قلم خون معافے پر جے حوالہ ٹھیک ہوئے پھر لڑائی نہیں جھگڑا نہیں اے گولی نال گولی نہیں مارنا چاہتا بس اتنا آکھاں گا آئی نہ سنیا نال بے کہ تم ہی آکھیا کر یا نبی سلام علیکہ یا رسول سلام نہیں پڑھیا ہی نہیں جے مل کے بولو یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ. آدھرا حدیث باقی ہے اے میرے سامنے سنن النسائی لکھن والے امام نسائی رحمت اللہ علیہ دار السلام للنشر والتوزیع ریاض دا چھاپا پائی ادھر درا تھوڑا جا اے بھی بخانا درا کتاب سعودی عرب تو چھپی اس کتاب دا صفحہ نمبر 279 صفحہ نمبر 279 حدیث پاک کی ادھرا حدیث پاک دے الفاظ سننا ان اوس بن اوس ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال ان من افضل ایامکم یوم الجمعہ فیہ خلق آدم علیہ السلام وفیہ قبض وفیہ النفخت وفیہ الساقت فاقصروا علی من الصلاة فإن صلاتکم معروضۃ علی. قالوا یا رسول اللہ وکیف تورد صلاتنا علیک وقد ارمت ای یقولون قد بلیت. قال ان اللہ عز وجل قد حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء او کما قال علیہ السلام. حضرت سیدنا اوس بن اوس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا ان من افضل ایامکم یوم الجمعہ. حضور نے فرمایا میرے غلاموں دنوں وچوں سب تو بہترین افضل دن جمعہ دا دینے. حضور بجا فرمایا گلے وے فیہ خلق آدم فرمایا اس دن آدم علیہ السلام نو تخلیق کیتا گیا وفیہ قبضہ فرمایا تے جمعے والے دنی آدم علیہ السلام دا وصال ہوئے. آقا کریم علیہ السلام نے فرمایا وفیہ النفخہ فرمایا اسے دن سور پھونکیا جائے گا وفیہ الساقہ فرمایا اسے دن دوبارہ اٹھائے جاؤں گے. فرمایا فاقصروا علی من الصلاة فرمایا اس دن کثرت نہ میری ذات تے درود پڑھیا کرو فإن صلاتکم معروضۃ علی. فرمایا بے شک تھوڑا درود و سلام میرے تک اپڑ جاندہ ہے میرے تک پہنچ جاندہ ہے. صحابہ کر دینے سے عرض کیتی آقا قالوا یا رسول اللہ وکیف تورد صلاتنا علیک وقد ارمت. عرض کیتی سونیا ساڈا درود و سلام تھوڑے تک کیویں اپڑے گا جدوں تسی قبر تشریف لے جاؤ گے. گویا کہنے دا مقصد کئیاں دے بندیاں دے سوال صحابہ دی نظر دے اندر سن. صحابہ عرض کیتی آقا لج پالا جدوں تھوڑا وصال ہو جائے گا جدوں تسی قبر چلے جاؤ گے آقا تسی ادوں ساڈا سلام کیویں سنو گے ساڈا درود کیویں سنو گے. اے سچے تے سونے لفظ او لفظ نہیں جڑے مصطفیٰ دی زبان
زبان مقدس چوں نکلے نے اور اس روایت متعلق امام حاکم نے شاپوری نے لکھیا فرماندے نے ہذا حدیث صحیح علی شرط صحیح علی شرط البخاری فرماندے نے اس حدیث دی سند صحیح ہے فرماندے نے ہذا حدیث صحیح علی شرط البخاری فرماندے نے جڑیاں شرطاں امام بخاری رکھیاں نے اس شرط دے مطابق اس حدیث دی سند بالکل ٹھیک ٹھاک ہے میرے نبی نے فرمایا میرے غلاموں پوچھیا جائے جدوں میں قبر ہی چلا جاؤں گا جی سونیا جدوں تسی قبر ہی چلے جاؤ گے میرے نبی فرمایا سن لو ان اللہ قد حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فرمایا غلاموں سن لو اللہ نے مٹی واسطے حرام کر دیتا ہے اے مٹی نبیاں دا جسم کھائی نہیں سکتی حضور نے فرمایا اے مٹی نبیاں دا جسم کھائی نہیں سکتی اے مٹی نبیاں دا جسم کھائی نہیں سکتی تے جڑی میں پہلے روایت حضرت ابو دردہ دی پڑھ چکیاں ماں او دے اندر الفاظ نے فنبی اللہ حی یرزق فرمایا بے شک اللہ دے نبی زندہ نے اللہ انہوں رزق دینا جڑے کھاندے بھی نے تے پیندے بھی نے آدھنا ہون میں تینوں عرض کردہ جاواں جڑا درود پڑھے تے کیویں پڑھے ایک بہت بڑے اللہ دے ولی ہوئے نام محمد بن سلیمان جزولی محمد بن سلیمان جزولی رحمت اللہ تعالیٰ علیہ انہ دی ولادت ہوئی 807 ہجری دے اندر بحر اوقیانوس اور اطلس دے پہاڑاں دے درمیان انہ دی بستی سی جس بستی نو بستی سوس کیا جاندہ سین واو سین بستی سوس اس سوس بستی دے اندر انہ دی ولادت با سعادت ہوئی وقت گزر دریا امام جزولی رحمت اللہ علیہ فرمانے نے آپ نے ایک کتاب لکھی فضائل درود تے اس کتاب دا نام ہے دلائل الخیرات کی نام ہے کتاب دا دلائل الخیرات سن 2015 مدینہ پاک میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضہ پاک دے کول اصحاب صفہ تے چبوترے تے بیٹھا سن ایک حبشی انہیں 3-4 کتاباں کر کے کٹھیاں کر کے نا تے انج کور رکھیاں تے میں انہوں نے کہا میں کہا جی اجازت ہوئے تو میں کوئی کتاب ویکھ سکنا میں نے کہا فضل پڑھ لے وہ میں کتاب پڑھی نا تے وہ پہلی کتاب جدوں میں انج کھولی تے اوتے لکھیا دلائل الخیرات دلائل الخیرات اچھا وہ کتاب کٹ دیں نا جی انہوں کھول دیں او دے وچ میں وہ حدیث پاک آقا کریم علیہ السلام دے درود و سلام پڑھنے دے ہوتے نا انہوں نے فضائل دی روایات جمع کیتی ہیں اور جمعہ والے دن کیڑا درود پڑھنا چاہیے ہفتے والے دن کیڑا پڑھنا چاہیے سوموار والے دن کیڑا پڑھنا چاہیے منگل بدھ جمعرات 8 دنوں دے انہوں نے پورے درود لکھے نے دے وچ وہ پڑھدے ابتدا دے اندر ہی جڑا انہوں نے فضائل درود تے لکھیا نا او دے تے ایک حدیث پاک سی جدوں میں وہ ورقہ کٹ دے جدوں اوتھے تک آیا نا میں حدیث پاک پڑھی حدیث پاک سننا ذرا پہلے میں 10 لواں ذرا تھوڑی امام جزولی فرماندے نے میں ایک کتاب درود پاک تے لکھی کیوں ادھر لکھنے دی وجہ کی سی امام جزولی رحمت اللہ علیہ آپ فرماندے نے میں ایک سفر تے نکلیا چل دیا ایک مقام تے پہنچیا نماز دا وقت بالکل قلیل میں کیا نماز دا ٹائم جا رہے ہیں کی کراں فرماندے نے سامنے نظر پئی ایک مینوں کھو نظر آیا کنواں نظر آیا فرماندے نے جدوں میں قریب گیا ویکھیا کنویں وچ پانی موجود ہے پر اتے ڈول کوئی نہیں رسی کوئی نہیں فرماندے نے میں بڑا پریشان پانی تے ہے پر ڈول کوئی نہیں رسی کوئی نہیں کیویں پانی کڈاں فرماندے نے میں پریشان کھلوتا ہویا فرماندے نے قریب ایک مکان سی اس مکان وچوں ایک نکی جی بچی دوڑ دی ہوئی آئی آئے ہائے ایک چھوٹی جی بچی چل دی ہوئی آئی آکے میرے قریب کہندی ہے مولوی صاحب کی گل ہے میں کیا بیٹی نماز دا ویلا بالکل تھوڑا رہ گیا ہے میں نماز ادا کرنی ہے میں نو پانی نہیں پیا ملدا تے بچی کہندی مولوی جی آ دیکھو کھو تے تھوڑے سامنے میں تھانو پانی کیوں نہیں پیا ملدا فرماندے نے میں کیا بیٹی کنواں موجود ہے اے دے وچ پانی بھی موجود ہے پر ڈول کوئی نہیں رسی کوئی نہیں جدے نال میں پانی کڈ سکاں بچی میرے ول ویکھ کے آندی مولوی جی تھوڑا نام کی ہے میں
کیا بیٹی میرا نام محمد بن سلیمان جزولی ہے. لڑکی بول کے آندی واہ مولوی جی اینی زندگی ہے میں کڑ چھڑی جے آپ پانی ہے تھوڑے تو پانی دے وچوں نکل نہیں سکدا. فرماندے نے میں اس بچی دا جملہ سن کے حیران ہو گیا. اس بچی نے اینا جملہ بول کے فرماندے نے کھو دے کنارے تے آ کے اس بچی نے اپنا لعاب اپنا تھک کھو وچ سٹیا ہے. فرماندے نے اس بچی دا لعاب کھو وچ جانے دی دیر ہوئی ہے. پانی اچھالا مار کے توڑ کناریاں تک آ گیا. فرماندے نے پانی جدو کنارے تک آیا ہے فرماندے نے میں وضو کیتا وضو کر کے نماز پڑھی. نماز پڑھ کے فرماندے نے میں دروازے تے دستک دیتی. بچی باہر نکلی مولوی جی ہن کی گل ہے. میں کیا بیٹھی دس تے صحیح نا اے پانی اتنی گہرائی دے اندر سی اس پانی نو تو اپنا لعاب سٹیا ہے پانی کنارے تک آ گیا ہے. اے بچی دس تے صحیح کیڑا تو عمل کرنی ہے. سنو میری نسل دے ہو میرے عقیدے تے مسلک دے دوستو تے اے گلاں جا کے اپنی ماما بہناں نو بیٹیاں نو جا کے دسنا. اے مسلماناں دیاں بیٹیاں سن اج اپریل فول دے نا تے ویلنٹائن ڈے دے نا دے اوتے اے بے حیائی دا دن منان والیاں اے مسلماناں دیاں بچیاں نہیں ہو سکدیاں. جیڑا آندا ہم ویلنٹائن ڈے منا رہے ہیں گویا وہ کہہ رہے ہیں اسی ملک پاکستان دے اندر اے بے حیائی دا دن منا رہے ہیں. رب کعبہ دی عزت دی قسم ہے مصطفیٰ کریم علیہ السلام فرمایا من تشبہ بقوم فہو منہم او کما قال. فرمایا جس قوم دی مشابہت اختیار کرو گے قیامت والے دن او دے نال اٹھائے جاؤ گے. آج تسی ویلنٹائن ڈے منا کے یہود و نصارہ دی اتباع کرنا چاہتے ہو. سوچو کل قیامت والے دن تسی عیسائیاں پیچھے کھڑے ہو گے یہودیاں پیچھے کھڑے ہو گے. اگر چاہتے ہو قیامت والے دن محمد کریم دے پیچھے کھڑا ہونا تے ایسا بچی دا زندگی دا طریقہ سے سن کے ذرا سبق حاصل کرنا. امام جزولی فرماندے نے میں کیا بیٹی دس تے صحیح نا تینوں اے مقام کتھوں ملیا ہے. بچی بول کے آندی مولوی جی تسی پوچھنا کی چاہتے ہو. میں کیا بیٹی دس تو وظیفہ کیڑا کرنی ہے دس عمل کیڑا کرنی ہے. بچی بول کے آندی ہے مولوی جی اور لمے چوڑے وظیفے مینوں یاد نہیں سارا دن میں رب دے یار دی ذات درود و سلام پڑھ دی رہنی. آئے ہائے سارا دن امام جزولی فرماندے نے جدو اس بچی نے اپنی زندگی دا واقعہ بیان کیتا فرماندے نے میری اکھاں چوں آنسواں دا سلام امڑایا. میں کیا واہ صدقے جاواں مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھنے دے اتنے کمالات نے. فرماندے نے دل اشتہیا کیتا میں کیا محمد بن سلیمان جزولی آج تو بعد ایک کتاب لکھ جس کتاب دے اندر مصطفیٰ کریم دی ذات تے درود و سلام پڑھنے دے فضائل بیان کیتے گئے ہون. حضور علیہ السلام دی ذات تے درود و سلام دے سیگے لکھی ہون. فرماندے نے میں درود و سلام تے فضائل دے اتے کتاب لکھنی شروع کی تھی. آپ نے جدوں کتاب لکھی گرامی قدر حضرات ہن توجہ نال سماعت کرنا. ساری زندگی امام محمد بن سلیمان جزولی رحمت اللہ علیہ حضور علیہ السلام دی ذات تے درود و سلام پڑھ دے رہے نالے ایک کتاب جمع کر دے رہے. جدوں کتاب لکھی گئی وقت گزردا رہا امام محمد بن سلیمان جزولی دا جدوں وصال ہویا وصال تو بعد جدوں آپ نے دفن کیتا ڈاکٹر محمد ساجد صاحب اے گل تھوڑے سننے والی بلکہ سارے سرکار دے غلاماں دے سننے والی ہے. او بندہ جنہیں ساری زندگی مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھیا حضور دی ذات تے درود و سلام دے فضائل تے جنہیں کتاب لکھی ہے. جدوں امام محمد بن سلیمان جزولی دا وصال ہویا حرم آپ دے وصال تو بعد 1 سال گزریا 2 سال 3 سال 4 سال 5 سال 20 30 35 40 50 55 60
73 77 سال جدو گزر گئے امام محمد بن سلیمان جدولی دے وصال تو 77 سال بعد 77 سال بعد جڑا اس علاقے دا بادشاہ سی اس آکھیا میں اس اللہ دے ولی دی قبر اپنے علاقے وچ لے کے جانا چاہنا اس علاقے وچوں آپ دی قبر نو جدوں قبر کشائی کیتی تے اپنے علاقے مراکش وچ لے کے آیا تے تمام علماء نے خصوصاً علامہ فاسی رحمت اللہ علیہ نے مطالع المسرات کے اندر لکھیا فرماندے نے 77 سال گزرنے تو بعد جدوں امام محمد بن سلیمان جدولی دی قبر کشائی کیتی گئی جدوں جسم تو انج کر کے کفن دا کپڑا پیچھے کیتا تے دیکھ کے حیران رہ گئے جدوں آپ دا وصال ہویا وصال تو چند گھنٹے پہلے امام محمد بن سلیمان جدولی نے اپنا خط کروایا سی ہرم دیکھ کے حیران ہوئے او 77 سال پہلے دا جڑا امام جدولی خط کرایا سی اس خط وچ وی کوئی ردو بدل نہیں ہوئی تے ایک بندے نے اگے ہو کے اپنے ہاتھ دی انگلی انج امام محمد بن سلیمان جدولی دے انج جسم تے رکھی ہے اے ویکھو نا ذرا انج زندہ بندہ جڑا ہوے جسم تے انج ہاتھ رکھیا جائے تے اے خون پیچھے ہٹ جاندا ہے اے جگہ تے جدوں ہاتھ چکی ہے تے خون پھر اوتھے آ جاندا ہے 77 سال بعد امام جدولی دے جسم تے جدوں انج ہاتھ رکھی خون خشک ہویا ہاتھ چکیا خون پھر اوتھے ہی واپس آنا شروع ہو گیا تے علامہ فاسی فرماندے نے 77 سال بعد بھی امام جدولی دی قبر وچوں خوشبوواں دے ہلے ہی آوندے رہے 77 سال بعد 77 سال بعد اور علامہ فاسی نے لکھیا فرماندے نے انہاں دی قبر تے جیڑا بھی گیا ہے وہ کہندا اج بھی انہاں دی قبر تو کستوری دیاں خوشبوواں دے ہلے آوندے میں کہا یارا ہلے کیوں نہ آن جدوں کم او کیتا جڑا کم خود رب العالمین کردا ہے تے کرنے دا حکم دیتا ہے ہر میں ایمان لیو بے شک اللہ تو دے فرشتے محمد کریم دی ذات تے درود بھیج دے نے ایمان لیو تسی بھی درود و سلام بھیجو حضرت علامہ محمد بن سلیمان جدولی فرماندے نے آپ فرماندے نے حضور دی بارگاہ چرد کیتا گیا حدیث پاک سننا کہندے نے وکیل علی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ارائیت صلاة المصلین علیکا ممن غابا ومن یاتی بعدک ما حالہما انلک فقال اسمع صلاة اہل محبتی وعارفہم صحابہ کی تھی سونے الفاظ سننا آرائیتا صلاة المصلین علیک ممن غاب عنکا غلام عرض کر دینے سونے ہو تسی اونا نو کیویں بیخ دیو آرائیتا صلاة المصلین او بندے جڑے تھوڑی ذات تے درود و سلام پڑھ دیں انہاں نو کیویں ویکھ دیو ممن غاب عنکا جڑے تھوڑے تو دور نے گویا سے آبان ماشاءاللہ ڈاکٹر صاحب تھوڑے کولو جا رہے ہیں ادھر بھی دھیان رکھو تے ادھر بھی دھیان رکھو سبحان اللہ ذرا بولیے پیار دے نال عرض کیتی سرکار جڑے بندے تھوڑے تو دور نے تے تہاڈی ذات تے درود و سلام پڑھ دے نے تسی انہاں نو کیویں ویندے ہو اگلا جملہ اس تو بھی کمال ہے عرض کر دینے وَمَنْ يَاتِ بَعْدَكَ مَا حَالُهُمَا تو سرکار جڑے تواڈے وصال تو بعد بندے ہونے نے او اللہ اکبر سرکار کیویں ویندے ہونا میرے کریم آقا علیہ السلام نے جڑا جملہ فرمایا سنو میرے غلاموں اسمعو فرمایا میں سننا اسمعو میں سنتا ہوں اے نہیں آکھا فرشتے لے کے ہوندے نے اے حدیث پاک وچ نہیں وہ بھی روایت ہے کہ فرشتے کوئی دنیا دے کسے خطے وچ بیٹھ کے کوئی درود پڑھے نا کہ اللہ نے فرشتے نو میرے روزے دے دروازے تے کھڑا کیتا ہے تے او درود سن کے نا تے پھر عرض کردا سرکار تواڈے فلانے غلام پڑھیا جی
اے میں حدیث پاک ذرا عرض کر لاں تے پھر ادھر نچوڑ تھوڑا جا عرض کرنا میں. آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسمعو میں سنتا ہوں صلاۃ درود اہل محبتی. فرمایا جڑے اہل محبت لوگ نے نا آقا فرماندے نے انہاں دا درود میں سننا. سرکار صرف سن دے ہی ہو؟ فرمایا نہیں وَآرِفُهُمْ فرمایا انہاں نو پہچاننا بھی ہیں. اگے فرمایا وَتُعْرَضُ عَلَيَّ صَلَاةُ غَيْرِهِمْ أَرْضًا تے فرمایا محبت تو علاوہ جڑے پڑھ دے نے نا انہاں دا پیش کیتا جاتا ہے. جڑا محبت نہ پڑھ دا ہے او دا میں ایک بھی نو آندا مولوی جی وہ حدیث پاک تے اے نا کہ سرکار فرمایا بھی میرے بوئے تے فرشتہ بیٹھا ہے کوئی بھی درود پڑھے وہ سن کے تے سرکار تک پہنچاندا ہے. میں کہا بالکل ٹھیک ہے تے سانو کوئی اعتراض نہیں. آندا تسی آندے ہو بھی سرکار آپ سن دے. میں کہا او دے وچ سرکار نے کوئی شرط نہیں رکھی قید نہیں لائی پر اے دے چ اک لائی ہے. سرکار نے فرمایا محبت والا نا میں خود سننا بھی ہاں تے خود انہوں نے پہچاننا بھی ہاں. آندا تے پھر میں کہا سرکار نے نال ہی اگے دس دیتا محبت والا نا تے میں سننا بھی ہاں تے پہچاننا تے جڑا محبت تو بغیر پھسے یا پڑے نا وہ فرشتے لے جاندے نے سرکار آ بھی آیا جے کہ. میں کہا تسی جدو پڑھنا ہے پھسیاں پڑھنا سنیاں جدو پڑھنا ہے عقیدت محبت دے نال پڑھنا ہے. اچھا حدیث پاک ایک اور سننا ذرا ہجے ہیں 6-7 منٹ سننا. ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ صدیق باپ دی صدیقہ بیٹی. اجڑے بار سینے چ بیٹھے ہو تسی بھی ہاتھ چوک ایک باری بولو کوئی نہیں ودی نسوٹ ہوئے پھر بولیے ادھر ایک باری سبحان اللہ. اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمایا 3 بندے ایسے نے جڑے قیامت والے دن بھی میری زیارت نہیں کر سکن گے. 3 بندے ایسے نے جڑے قیامت والے دن بھی مینوں نہیں ویکھ سکن گے. حضور او کیڑے کیڑے بندے نے؟ آقا کریم علیہ الصلوۃ والسلام فرمایا نمبر 1 جڑا بندہ ماں باپ دا نا فرمانے جڑا بندہ والدین دا نا فرمانے. سرکار فرمایا او بندہ قیامت والے دن میری زیارت تو محروم رہے گا. فرمایا دوسرا بندہ جڑا میری سنت دا تارک ہے سنت دا تارک تو اینال نہیں تا نال تارک یعنی چھڈن والا. ہن ذرا غور کر لو کنے کو بندیاں جڑے سنتاں نو پڑھنے ہاں جمعے دی جو ہی سلام پھر دا السلام علیکم ورحمت اللہ تے کئی بندے تے او تھے بوئے کے کھلوتے ہوندے نے باہر دوڑ کے نکل جانے تے کئی بندے ایسے بھی نے تنقیدہ نہیں اصلاح عرض کرنا چاہنا شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات. اثر دیاں سنتاں کئی پڑھ دے ہی نہیں عشاء دیاں بھی او جی غیر موقع دے ہی نا. میں کیا علماء نے لکھیا فرماندے اگر کدی کدی چھوٹ جائے تے خیر ہے تے پکی عادت بنا لئی. میرے کریم آقا نے فرمایا 3 بندے میری زیارت تو محروم رہن گے. نمبر 1 جڑا بندہ والدین دا نا فرمانے. نمبر 2 جڑا میریاں سنتاں دا تارک ہے میریاں سنتاں چھڈن والا ہے تے اے دے وچ اے بڑا وسیع مفہوم ہے. جڑا سرکار دی سنت نو نہیں اپناندا ہے سر دے اوتے دستار بننا ٹوپی رکھنا اے بھی میرے نبی دی سنت ہے. اے میرے آقا دی سنت ہے. داڑھی رکھنا میرے نبی دی سنت. غریباں دا خیال رکھنا میرے نبی دی سنت. اے پلے بندے نو رائے سدھے پا دینا اے بھی میرے نبی دی سنت. اے غریب بندے نو کھانا کھلا دینا اے بھی میرے نبی دی سنت مبارکہ ہے. حضور نے فرمایا 3 بندے قیامت والے دن بھی میری زیارت تو محروم رہن گے. نمبر 1 والدین دا نافرمان. نمبر 2 میری سنت دا تارک. تے تیسرا بندہ کیڑا ہے؟ میرے آقا فرمایا او بندہ بھی میری زیارت تو محروم رہے گا جدے سامنے میرا ذکر کیتا جائے کہ او بندہ منہ بند کر کے بہ جائے میری ذات تے درود و سلام نہ پڑھ دائے ہوئے او بھی بندہ قیامت والے دن میری زیارت تو محروم رہ جائے گا. تو لہذا
لہذا میں ایک تھانو ایک ٹپس دینا چاہنا وا اے جدوں بھی تسی کسے عالم دین دی محفل جاؤ کوئی نعت خاں بیٹھا ہوے قاری قرآن ہوے جدوں تھانو آکھے حضور دی ذات تے درود و سلام پڑھو چپ نہ کریا کرو گج بج کے حضور دی ذات تے درود و سلام پڑھی جایا کرو کیونکہ اہل سنت دی علامت یہ ہے امام زین العابدین فرمایا وعلامت اہل السنت کثرت الصلاۃ علی رسول اللہ فرمانے نے کثرت نال حضور دی ذات تے درود و سلام پڑھنے والے اہل سنت و جماعت نے آخری روایت حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ نے مکاشفۃ القلوب دے اندر اس روایت نے لکھیا فرماتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے ایک فرشتہ ایڈا وڈا پیدا کیتا ہے اتنا بڑا فرشتہ فرمایا ہوتا ایک بازو مشرق کے چندہ ہے ایک بازو ہوتا مغرب چندہ ہے ایک مشرق تے دوسرا مغرب تے سیر ہوتا عرش دے تھلے ہوندہ ہے تے پیر ستاں زمینہ تو تھلے ایڈا وڈا فرشتہ حضور ایڈا وڈا فرشتہ کردہ کی ہے اوہ درود و سلام پڑھنا لے سنو ہے کیا مقام تے کیا شان حضور ایڈا وڈا فرشتہ کردہ کی ہے دی ڈیوٹی کی ہے یہ صرف کھلوتا ہی رہندہ ہے عرش دے تھلے فرمایا نہیں حضور کی کردہ ہے آپ نے فرمایا جدوں بھی کوئی میرا امتی میرے تے ایک واری درود پڑھ دے نا ایک واری جدو سرکار فرماندے نے میرا امتی میری ذات تے درود و سلام پڑھ دے اللہ تعالیٰ اس فرشتے نو فرماندہ ہے او فرشتے آ یا اللہ حکم اے عرش دے تھلے جڑا نور دا سمندر ہے نا اے دے وچ غوطہ زن ہو شاید غوطہ زن دی سمجھ نہ آئی پنجابی ترجمہ کر لینے ہیں اللہ فرماندہ ہے او فرشتے آ جدے پیر ستاں زمینہ تو تھلے تے سیر عرش دے تھلے ایک بازو مشرق تے دوجا مغرب وچ حضور فرماندے نے جدوں میرا کوئی امتی ایک واری درود پڑھدا ہے اللہ اس فرشتے نو فرماندا ہے او فرشتیا اے جڑا عرش دے تھلے نور دا سمندر ہے اے دے وچ ایک ڈبی لا کے بننے آویں نا ایک واری تسی سارے رل کے درود پڑھو ہاں حضور دی ذات تے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبہ لو ہون اس روایت دی چس لیا جے ذرا ہونے دا لطف لینا اس روایت حضور فرماندے نے جدوں میرا امتی ایک واری میری ذات تے درود پڑھدا ہے اللہ اس فرشتے نو فرماندا ہے فرشتیا اے جڑا عرش دے تھلے نور دا سمندر ہے نا اس سمندر وچ ڈبی لا کے بننے نکل او جدوں ڈبی لا کے باہر نکلدا نا یا اللہ ہن کی کراں اللہ فرماندا ہے جڑے تیرے ایڈے ایڈے بڑے پر نے نا انہاں پراں نو چھنڈ ہائے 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 اپنے پراں نو چھنڈ اللہ دے حکم دے مطابق او فرشتہ اپنے دوویں پر چھنڈ دے تے اونا پراں دے اتوں او نور دے پانی دے قطرے ڈگ دے نے ہن تسی اندازہ کر جا کے کیلکولیٹ تسی کر لینا ضرب تقسیم تسی کر لینا ایڈا وڈا فرشتہ تے ایڈے وڈے پر تے جدو او پراں نو چھنڈدا ہوئے گا کنے کو قطرے تھلے ڈگ دے ہونگے جدو قطرے تھلے ڈگ دے اللہ فرماندا کن ملائکہ جننے قطرے ڈگے ہو ساریاں دے پھر فرشتے بن جاؤ ساریاں دے پھر فرشتے بن جاؤ جدو ساریاں دے پھر فرشتے بن دے نا کوئی فرشتہ قیام وچ کوئی رکوع وچ کوئی سجدے وچ کوئی تشہد تے اکھاں کھول کر دے یا اللہ ساڑی کی ڈیوٹی ہے تو سن میرے آقا دا فرمان حضور فرماندے نے اللہ کریم ارشاد فرماندا یقول اللہ عز و جل لہو صلی علی عبدی کما صلی علی نبی فہو یصلی علیہ الی یوم القیامہ حضور فرماندے نے اللہ فرماندا ہے او فرشتیا تیری ڈیوٹی ہے وے اے جس میرے محبوب دے غلام نے ایک باری میرے محبوب دی ذات تے درود پڑھیا نا او جننے بھی تسی فرشتے اے دے پانی دے قطریاں وچوں پیدا ہوئے ہو آج تو بعد تہاڈی ڈیوٹی ہے وے ہن تو لے کے قیامت تک اس بندے واسطے تساں بخشش دیاں دعاواں ہی کردیاں رہنا ہے کتنا اجر ہے یاد درود و سلام پڑھنے دا کتنا اجر ہے اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ سانو درود و سلام پڑھنے دی ہمت اور توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین